حاصل کیتے ہیں جدا تیسری رات خواب دے اندر ویکھیا سبحان اللہ خواب دے اندر اللہ رب العالمین نے فرمایا میرے خلیل وَوَلَدُكَ اسماعیل اٹھ اپنے بیٹے اسماعیل دی قربانی کر سبحان اللہ اللہ اکبر جنا سبحان دیئے اللہ دے پیارے خلیل اپنی بیوی تے بیٹے اسماعیل آج تے کعبۃ اللہ شریف بنیا ہوتے چھوڑ کے آئے سن اللہ اکبر قرآن مجید دا 13واں پارہ بول پیا سبحان اللہ اللہ دے خلیل نے دعا منگی سی ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاة فاجعل أفئدة من اسماعیل نو تیرے حرمت والے گھر دے قریب چھوڑ کے جا رہے ہوں سبحان اللہ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع یا اللہ تیرے حرمت والے گھر ربنا لیقیم الصلاۃ یا اللہ انہاں نمازی رکھی فجعل افئدۃ من الناس لوگاں دے دل انہاں دی طرف پھیر دے وارزقہم من الثمرات انہاں نو کھان واسطے مولا بھلا دا رزق عطا فرما لعلہم یشکرون سبحان اللہ یا اللہ تاکہ تیرا شکر ادا کرن علماء مفسرین نے لکھیا جتے آج کعبۃ اللہ بنیا آیا اللہ دے حرمت والے گھر دے قریب حضرت اسماعیل اور حضرت مائی ہاجرہ اللہ دے خلیل چھوڑ کے آئے ہیں اور علماء فرماندے اللہ دے خلیل دی دعا دا اثر ہے جڑے لوگ جناب والا حج کر کے آئے جڑے عمرہ شریف آتے جاندے نے انہاں کو پوچھ کے ویکھ لو پوری دنیا دے اندر جڑا پھل نہیں ملدا مکہ اور مدینہ پاک دے اندر پھل موجود ہے وجہ کی ہے کہ اللہ دے خلیل دی دعا دا اثر